ماں باپ کی جڑا بندہ قدر کرتا ہے نا انہوں مول لگتے ہیں اللہ بڑیاں برکتاں دیتا ہے ماں باپ خزانہ نے میں اکثر جملہ کوٹ کردا اپنے تقریراں دے وچ اے خزانہ دفنیمن تو پہلے انہاں دی قدر کر لو دفنیمن تو پہلے انہاں دی قدر کر لو تے کیلکولیٹ کر لو اج کل حج کم از کم بھی 11 لاکھ روپیہ ہوئے نا سرکاری طور سے حج ہوندی ہے 11 لاکھ کم از کم اگر پرائیویٹ کرنی ہے تو مڑ دا ایکسٹرا چارجز بندے نو پے کرنے پوندے نے ہن میرے لکھیا ہے ماں باپ نو تس دیہڑی دا بھاویں اگر 50,000 دا بھی کھوا دیندا ہے نا تے کیلکولیٹ کر کے لیا مصطفیٰ کریم فرمایا جڑا ماں باپ والو خوش ہو کے ویکھ لوے اللہ انہوں ایک مقبول حج دا ثواب عطا فرمائے سبحان اللہ کتنے حج دا خورشید میاں مقبول حج دا تے اے کوئی قید نہیں ہے بھاویں بندہ 50 واری ویکھے تے 50 حجاں دا حج خالی دا ثواب نہیں ہر حج دی حج قبول نہیں ہے لیکن ماں باپ نو ویکھن والے نو مقبول حج دا ثواب ملتا ہے سبحان اللہ اگر 11 لاکھ دا ثواب ملدا پیا 11 لاکھ دے ثواب دے پیچھے اگر تیرا فور ایگزامپل 10,000 بھی دیہڑی تے لگتا پیا تے گھاٹے دا سودا ہے گھاٹے دا سودا ہے وہ گھاٹے دا سودا نہیں کروا لیا خزانہ نے